الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله النبي الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نورا من نور الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين انتہائی واجب الاحترام سادات گرامی بہکمیکن شریف علماء کرام بزرگان دین برادران اسلام اور قابل صد احترام صوفی باصفا جناب محمد صدیق نقشبندی سیفی دامت برکاتہم العالیہ برادر عزیز جناب انصر سیالوی صاحب اج دی اے بابرکت تے نورانی محفل پاک بسلسلہ ایصال ثواب ساڈے ساریاں دی محبت دی جا فخر السادات اور عاشق رسول عاشق مولا علی کائنات عاشق صحابہ کرام عاشق آل بیت اطہار عاشق اولیاء فناف الشیخ حضرت قبلہ پیر سید محمد شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دا پہلا عرس مبارک اللہ تعالیٰ ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ وچ قبول و مقبول فرمائے تے اللہ تعالیٰ سن بھی قبلہ شاہ صاحبہ کن آقا دی محبت اور عشق عطا فرمائے اپنے مرشد دی محبت تے عشق عطا فرمائے تے انجی سن بھی عمل کرنے دی توفیق عطا فرمائے بیک میں کندے معززین تشریف فرمان حاجی احمد خان صاحب
دیگر برادران اسلام، اللہ رب العزت قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اے رب دا فیصلہ، اے نہ کسے مولوی صاحب دا بیان ہے، اے کائنات دا اپنا اٹل فیصلہ جس تو انکار کوئی مسلمان نہیں کر سکتا۔ رب فرما دیتا جیڑے میرے راہ وچ اپنی جان دتی، اپنی جان دا نظرانہ پیش کیتا، اے بندیو وَلَا تَقُولُوا اموات، خبردار انہاں کوئی مردہ نہ آکھی، بل احیاؤن، نالی اللہ پاک ارشاد فرما دیتا، وضاحت فرما دیتی میں رب ہو کے آدھا پیانا، تسی مردہ اس واسطے نہیں آکھنا کیونکہ دھاڑے رب منع فرمایا، اور رب وضاحت کے ڈی کمال دی فرما دیتی، خود فرما دیتا بل احیاؤن، بس میں جی آدھا پیاں کہ او زندہ ہے۔ اس تو اگے کیڑی دلیل انسان مسلمان نو چاہی دی؟ قرآن دی آیت کریمہ آ گئی، اور اس تو بعد بھی اگر کوئی اولیاء دی زندگی اور شہداء اور بالخصوص سید الشہداء دی حیات طیبہ دے وچ کوئی شک اور شبہ کرے، کیا اس دا اس قرآن نال کوئی تعلق باقی رہ ویسے؟ کیا او دین اسلام نال دا کوئی تعلق باقی رہ ویسے؟ کیا اس دا رب نال کوئی تعلق باقی رہ ویسے؟ رب فرمایا خبردار انہاں مردیاں نہیں آکھنا، بل احیاؤن، بلکہ او تے زندہ ہیں، ولیکن لا تشعرون، لیکن تساں انہاں دی زندگی دا شعور نہ رکھتے۔ اتھے حضور نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی، آقا کریم ایک جنگ تو واپس تشریف لے آ رہے ہیں، اور صحابہ کرام نو حضور صلی اللہ علیہ وسلم ذرا راز دیاں گلاں ذہن چ رکھنیاں چاہی دیاں۔ جس درویش تے آج اسی ختم پاک اور عرس پاک وچ آئے بیٹھے ہیں نا، انہاں اے راز اپنے مرشد حضور پیر سیال کو لو حاصل کیتے، انہاں اے راز اپنے مرشد حضور ضیاء الامت کو لو حاصل کیتے، اور سچیاں تے سچیاں گلاں سنیاں تے وقت عمل کر کے وکھایا۔ اس دا نام پیر محمد شاہ ہے، اور ساڑھے واسطے آئیڈیل نمونہ۔ حضور نبی کریم اسلام جنگ تو واپس تشریف لے آ رہے، صحابہ نے فرمایا رجانا من الجہاد الاصغر الى الجہاد الاکبر، اے میرے صحابہ اسی چھوٹے جہاد تو وڈے جہاد کی طرف واپس آ رہے ہیں۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ وہ چھوٹا جہاد آ جدی بھی ساڑھے بھرا شہید ہوئے، گردناں لٹھیاں، بازو لتھے، تلواراں چلیاں، حضور فرمایا او چھوٹا جہاد۔ عرض کیتی یا رسول اللہ بات وڈا جہاد کیڑا؟ اللہ دے رسول فرمایا اپنے نفس دے نال جہاد کرنا اے وڈا جہاد۔ اولیاء کرام ساری زندگی اپنے نفس دے نال مجاہدہ کیتا، اس نال لڑائی لڑی، جہاد کیتا، اور حضور صلی اللہ علیہ وسلم تائید فرمائی کہ اے جہاد میدان جنگ دے وچ تلوار دے جہاد نال بھی اے جہاد بڑا جہاد ہے۔ اس واسطے اے حقیقت ہے کہ قبلہ سید محمد شاہ صاحب کمال اپنے آقا دی محبت دے وچ فنا رہے، اپنے مرشد دی ذات وچ فنا رہے، الحمدللہ ثم الحمدللہ۔ اور قبلہ شاہ صاحب دا پہلا عرس کراؤنے وچ سجاد میکن بازی لے گیا۔ ایک قسمت دیاں گلاں اور انشاءاللہ اس عزیز نو بڑا کچھ لفظ اللہ اور دا رسول راضی ہو سی، اے محبت اور چیکن او اس تیاری کی تھی، واقعی پورے عرس پاک دی تیاری ہوئی، کوئی نہیں بس صرف سالانہ ختم شریف
یا ایک کھانا پوری کرنے واسطے نہیں کیتا. اے سادات تشریف فرمان ساڑی لولو اس واسطے دعا کرو. اللہ تعالیٰ اسن بخت لاوے, اللہ تعالیٰ اسن تقوی دی دولت تو مالا مال کرے, طہارت دی دولت تو مالا مال کرے. اللہ پاک اپنے محبوب دے صدقے اس نو بھی اپنے مرشد گرامی دے نقش قدم اتے چلنے دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تاکید, نعرہ حیدری. حضرت علامہ مولانا قمر دھوتراوی صاحب زندہ باد. الحمدللہ ثم الحمدللہ. فخر اہل سنت, سرمایہ اہل سنت, منظور نظر حضور ضیاء الامت الحاج الحافظ علامہ محمد قمر ظہور ترابی صاحب بڑی محبت دا اظہار کیتا. قبلہ شاہ صاحب بھی انہاں نال اخیر محبت کی. سارے تسی لوگ جان دے ہو کہ شاہ صاحب دا ایک معیار آ, وہ آدن عالم بھی ہوئے تے با عمل بھی ہوئے. تا میں بولے سا تے تا میں سوڑنا. اسی بڑے اوکھے ہو کہ شاہ صاحب راضی ران اپنے آپ تے تقوی تاری کر دیا سے, تاکہ شاہ صاحب دی کتاب بھی جڑا اوکے ہو گیا نا, وہ حضور پیر سیال دی بارگاہ اوکے ہو گیا, حضور ضیاء الامت دی بارگاہ اوکے ہو گیا. اور انشاءاللہ شہنشاہ کربلا دی بارگاہ وچ بھی اوکے ہو گیا, شہنشاہ نجف دی بارگاہ بھی اوکے ہو گیا, اور انشاءاللہ مدینے والے دی بارگاہ وچ بھی اوکے ہو گیا. شاہ صاحب دا جڑا تھرمامیٹر آ بڑا ڈاڈا, اور اس معیار تے اترنا اے سچی گال ہے. اے تے کوئی اللہ پاک دی توفیق نال ہی کوئی اترے تے اترے, وگرنہ پیر سید محمد شاہ صاحب دے معیار تے کوئی اتر نہ سکتا. اس واسطے اے منہ دی تعریف نہیں, اے سچی گال ہے. شاہ صاحب قمر ظہور ترابی صاحب نو دل دے نال پیار دیتے, اور اے اسی منہ تے نہ دے کہ آپ با عمل ہیں, لیکن شاہ صاحب دا انتخاب اے دستا کہ اے عالم بھی ہیں تے با عمل بھی ہیں. الحمدللہ. اللہ تعالیٰ عمر خضری عطا فرمائے, اور ایو جی درویش ہستیاں دا سایہ تادیر اہل سنت والجماعت اتے قائم اور دائم رکھے. اللہ رب العزت دا ارشاد گرامی حضور نبی کریم علیہ السلام ادھی تفسیر فرمائی, رجانا من الجہاد الاصغر الى الجہاد الاکبر, کہ اسی چھوٹے جہاد تو بڑے جہاد دی طرف واپس لوٹ کے آ رہے ہیں. صحابہ عرض کر کے حضور جدو وضاحت فرمائی, حضور فرمایا ہاں او چھوٹا جہاد آ جد وچ گردناں اتریاں, شہادتاں ہوئیاں, تلواراں چلیاں. وڈا جہاد کیڑا ہے؟ اپنے نفس دے نال جہاد کرنا, اے وڈا جہاد ہے. اور او جنہ ہستیاں کیتا اج دنیا اس نو لجپال پیر سیال دے نا تو یاد کر. اج پوری دنیا انہوں حضور ضیاء الامت دے نا تو یاد کر دی, داتا حضور دے نا تو یاد کر دی, حضور پیر مہر علی شاہ صاحب تو نا تو یاد کر دی. ان ہستیاں کوئی مربع نہیں بنائے, ان ہستیاں کوئی کاروبار نہیں کیتے, کوئی کارخانے نہیں لائے, کوئی حکومتاں نہیں کیتیاں, انہاں خدمتاں کیتیاں. آج ہر کوئی یاد آ کہ میں پیرے مغاں بن ونجا, میں پیرے کامل بن ونجا, میرے کول پراڈو ہوئے, میرے کول V8 ہوئے. انہاں ہستیاں دے دلان دے وچ تے انہاں شیواں دی کوئی قدر تے حیثیت ہی کوئی نہیں ہوندی. اے تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گجے ہوئے لوگ. علامہ فخر الدین رازی رحمت اللہ علیہ تعالیٰ ارشاد فرمائندن, آپ فرمائندن حضور تو وڈا پیر کوئی نہیں, تے ابو بکر صدیق تو وڈا مرید کوئی نہیں. کامل مرشد تے کامل مرید. تے وقت اس تو بعد حق کیکن ادا کیتا سن شاہ صاحب، دی زندگی دے وچوں صحابہ کرام رضوان اللہ تعالیٰ عنہم دی زندگی دے وچوں حق کیکن ادا کیتا سن شاہ صاحب دی زندگی دے وچوں صحابہ کرام رضوان اللہ تعالیٰ عنہم دی زندگی دے وچوں حق کیکن ادا کیتا سن شاہ صاحب دی زندگی دے وچوں
آلے بیت اطہار جیڑی اپنے آقا دے نال محبت اور عشق کر کے وہ دین دی جیڑی خدمت کی تھی نا اور للہ فلہ خدمت کی تھی، انہاں دے وچوں قبلہ پیر سید محمد شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ جنہ واقعی اس نسبت دی لاج رکھی اور اس دا حق ادا کیتا، اور قرآن مجید فرقان حمید دے وچ حضور نبی کریم علیہ السلام اللہ پاک اپنے محبوب دی شان میں پورا قرآن نازل فرمایا تے حضور صلی اللہ علیہ وسلم کے ارشاد فرمایا کیڑا معیارا شاہ صاحب صرف ظاہری غصے دی حالت معیار نہ رکھ دے بلکہ آقا کریم دے فرمان دے مطابق آپ اپنا معیار بنے دے۔ ہوں اس حدیث پاک کو اگر بندہ سنے تے بندہ اے احداب شاہ صاحب سچے آ صحیح فرمائیں دیاں کہ اللہ دے رسول فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ حضور فرمایا دھاڑے جو اس وقت تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جدوں تک او میرے نال کتنی محبت کرے، اپنے ماں پیو تو زیادہ محبت کرے، اپنی اولاد تو ود کے محبت کرے، والناس اجمعین دنیا دے ہر شخص تے ہر شئی تو ود کے جدوں تک وہ میرے نال محبت نہیں کردا نا اس وقت تک وہ مسلمان مومن نہیں ہو سکتا۔ اتھے ہن اسی اگر اپنے گریبانہ میں جھانکیے نا تے سچی گالے سن خال خال کوئی لمحے نظر اوسن جد وچ اسی حضور دے نال محبت دے تقاضیاں پورا کیتا ہو سی، لیکن قربان ونجیے آل اتے، قربان ونجیے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات اتے، آپ محبت دا حق کیکن ادا کیتا، اپنا مال بھی قربان کیتا، اولاد بھی قربان کیتی، ماں پیو بھی قربان کیتا تے اپنی ذات بھی قربان کر چھوڑی۔ اے مرید کامل دیاں صفتاں فیض لینے واسطے پہلے خدمتاں کرنیاں پوندیاں اور اس تو بعد پھر مرشد کامل اس نو اپنے رنگ وچ رنگ دیتا۔ آج الحمدللہ جڑے طریقت اور تصوف دا جڑے سلسلے آستانے آباد نے نا ایک کوئی ہاتھ چمونے واسطے آباد نہیں، ایک کوئی اپنے نذرانے بٹورنے واسطے آباد نہیں، ایک کوئی زمینہ خریدنے واسطے آباد نہیں، بلکہ جڑا حضور دا غلام آندا نا مرشد گرامی اس نو حضور دی محبت وچ رنگنے دی کوشش کرتے ہیں، نسبت رسولی دے نال رنگنے دی کوشش کرتے ہیں، تاکہ ایک وقت او آوے کہ جدو دوروں اس بندے دی جھلک پوے نا تے مجمع پکار اٹھے لوگوں تے نبی دا غلام پیا ہوندا ہے۔ حضور پیر سیال دا غلام بڑھنا ہوئے تے حضور زیال امت نو سامنے رکھ کے بڑھے آئے، حضور پیر سیال دا غلام بڑھنا ہوئے پیر میرے علی شاہ صاحب نو رکھ کے بڑھے آئے، حضور پیر سیال دا غلام بڑھنا ہوئے سید پیر حیدر علی شاہ صاحب نو سامنے رکھ کے بڑھے آئے۔ اسی یہ سمجھ دیاں کہ پیر سید محمد شاہ صاحب حضور پیر سیال دی غلامی انہا سیدہ آکڑی کر چھوڑی، اور پھر سائیاں رنگیا بھی بات انجئی ہے، چہرہ دھن سارے نے سامنے ہو سی، اپنے مرشد آکڑ ہو بہو چہرہ ہو گئے۔ یہ اللہ تعالیٰ دا رنگ ہے، اور اس دے وچ قبلہ شاہ صاحب دی کتنی محنت لگی، یہ میں اس واسطے دھن ذرا زوردار پہ گلہ کردہ تاکہ صرف اسی گلہ تے نہ رہے بنجیے۔ شاہ صاحب قبرہ میں تاکھنا اور میں دھن آکھیا نا حضور دی سنت رکھ کیا ہویا ہے، میں دھن آتا نا سر کج کیا ہویا ہے، نمازہ پڑھ کیا ہویا ہے، کسی دا حق نہ کھوے آئے، حضور نال محبت کرے آئے، درود پڑھے آئے، مسجد آباد رکھے آئے، مدرسہ آباد رکھے آئے۔ جنہ جنہ ایک گلہ کیتیاں ہو سن انہ دی سفارش تے شاہ صاحب کریں دے بیس، یا رسول اللہ اے نا میری گلہ منیاں، انہ مسجد آباد کیتیاں، انہ مدرسہ آباد کیتا، انہ چہرے تے آقا دی سنت رکھی، یا رسول اللہ ای دی سفارش میں مسکین بھی کردہ، اس نو بھی آپ بخشوا دے۔
اور یہی شرط ہے، یہی شرط ہے۔ اس واسطے قبلہ شاہ صاحب دا سچی گل ہے معیار اس لحاظ نال کمال معیار آ کہ شاہ صاحب اتے حضور پیر سیال دی بھی نگاہ کامل ہے اور شاہ صاحب اتے حضور ضیاء الامت دی بھی نگاہ کامل ہے۔ اتنا پیار، اتنا پیار، شاہ صاحب دی بھی محبت اور پیار اور مودت وچ بدلیا، مودت تو بعد عشق وچ بدلیا۔ نہ بھیرے شریف تو سوا رہ سکتے ہیں تو نہ سیاہ شریف تو سوا رہ سکتے ہیں۔ محبت اس دا نہ ہے نا۔ آج اسی اپنے گھراں وچ بیٹھے ہونے ہاں، یہ جون جولائی اگست ستمبر ادھے وچ کدے پیر خانے بندہ دھکے کھاندا رہے، ایڈا پگر آوندا تے اتھے ساہ بند ہوندا، لیکن قبلہ شاہ صاحب اپنی غلامی دا حق ادا کیتا۔ کیا گرمی تے کیا سردی، کوئی پرواہ نہیں، سواری ہے یا نہیں، ویگن ہے یا نہیں، گھروں ٹر پاؤنا، اگو سائیاں آپ بندوبست کر کے رکھ چھوڑ اور این محفل تے پہنچ بینا، دعا خیر وچ پہنچ بینا، اگو حضور پیر سیال اپنے نال بہونا تے حضور ضیاء الامت بھی اپنے نال بہونا۔ یعنی انہاں لجپالاں دی لجپالی ویکھو، انہاں کسے فقیر دی غربت دی وجہ تو اسن دور نہیں کیتا، بلکہ فقیر دی فقیری ویکھی اور اس نے اپنے نال بھایا۔ اور کئی باری ہویا کہ حضور ضیاء الامت فرمایا شاہ صاحب دعا کرے، الحمدللہ ثم الحمدللہ شاہ صاحب دے نال واقعی نبھاؤنی بڑی اوکھی، پلسرات آئی اور ذرا بھی شریعت تو ہٹ کے عمل کرو یا گل کرو، اسے وقت ذوالفقار حیدری اپنے نیام جو باہر نکل آؤندی۔ ساڑھے واسطے بھی ذوالفقار حیدری خبردار، نہ سچے ہونا نہ کھبے ہونا، میں دون ویدہ پہ تو سکے کے پہ کریں دے کیٹا معیار۔ اور انہیں نہیں آکھیا ٹرن لگیا کہ میں نے پیسے دیو، میرے پاس دودھ گھلیا ہے، میں نے بکری دیو، میں نے مجھ دیو، نہ ہمیشہ آکھیا حضور دی سنت دے مطابق ٹرتے رہو، بس اللہ نو راضی رہو۔ کیٹی سونی تربیت کی تھی اور این اہل سنت والجماعت دے عقائد اتے پورے دے پورا پارا دیتا، چھوٹے ڈنڈ کے چاہ کے پارا دیتا، نہ بیت میکرنا لین رافضیت اللہ پاسے وین دیتا تا نہ ناسبیت اللہ پاسے وین دیتا۔ آپ فرمائے سدھے سدھے ٹر دے رہے ہیں، جیکن حضور پیر سیال دے نقشن، جیکن حضور ضیاء الامت دے، اور بر صغیر پاک و ہند وچ خواجہ معین الدین چشتی اجمیری، بابا فرید، خواجہ قطب الدین بختیار، کاکی داتا حضور رحمت اللہ تعالیٰ علیہ تو بعد اگر سن ہستیاں نظر آندیاں پہیاں تے حضور پیر سیال دی ہستی نظر پہ آندی، حضور ضیاء الامت دی ہستی نظر آندی، اور اے باعمل ہستیاں وادی عزیز شیف علیہ خواجہ محبوب الہی، اے ہستیاں جنہاں عمل کر کے بکھائے اور حضور دی این سنت دے مطابق زندگی گزار گئی۔ اس واسطے شاہ صاحب دا معیار آج انہاں دیاں عرص پاک کے اور اوہی گلاں، کیونکہ شاہ صاحب انصر سیالوی صاحب دا ماشاءاللہ بالکل اے صرف وجدانی گل نہیں، ایک صرف تخیلاتی گل نہیں، بلکہ قرآن و حدیث دے مطابق اے حق تے سچ ہے کہ رب فرمایا جیڑے بندے میرے راہ وچ قربان ہون انہاں تسی مردہ نہیں آکھنا، بل احیاؤن، بلکہ او زندہ ہیں۔ اور حضور ضیاء الامت رحمت اللہ تعالیٰ علیہ حدیث پاک دی تشریح وچ ارشاد فرمائندن جیڑا اللہ دا درویش ہوندا نا، جس وقت ظاہری حیات وچ ہوندا تے اسن بحکم الہی اسن 9 حصے توجہ مخلوق آل کرنی پڑی، رب آل 9 حصے توجہ اللہ پاک آل اور 1 حصہ توجہ مخلوق آل ہوندا۔ آپ فرمائندن جس وقت دنیا تو پردہ فرما ویندا پھر بحکم خدا اسن 9% توجہ مخلوق آل دی ہو ویندی تے 1% توجہ رب آل پاس رہے، 1 حصہ توجہ 10 حصے اگر توجہ دے کیتے وین۔ اس واسطے شاہ صاحب دی موجودگی ادھے وچ بالکل قرآن و حدیث تو ایک گل ثابت ہے کہ اللہ دے ولیاں دا
اپنے عرص پاک دی محافل دے وچ موجود ہونا ایک قرآن و حدیث تو ثابت ہے۔ اور اللہ پاک فرمایا او بل احیاؤن، او زندہ ہیں اور تسی انہوں نے مردہ نہیں آکھنا، ولیکن لا تشعرون، لیکن انہاں دیاں زندگیاں دا شعور تسی نہ رکھ دے، تہاڈیاں شعور تے عقلاں دا قصور ہو سکدا، انہاں دیاں زندگیاں دا قرآن حمید وچ اللہ پاک ارشاد فرما دیتا۔ قبلہ شاہ صاحب بھی حقیقت وچ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی نکوش تے چلے، اپنا مال، اپنا وقت، اپنی جان اور باقی جو کچھ بھی ہا وہ اللہ اور اس دے رسول دے دین اتے قربان ہا۔ یعنی یہ حقیقت ہے کہ جس وقت کوئی خطیب اور بعمل خطیب، اے شاہ صاحب دا میں بیکیا، بعمل خطیب جس وقت حضور دی ثناخانی کردہ تقریر پہ کردہ ہویا تے شاہ صاحب اگر اے لفظ آکیے تے انشاءاللہ ایدھ مبالغہ نہ ہو سی، شاہ صاحب نوٹاں دیاں بوریاں کھول دیں گے تو ویکھنے والے حیران رہ بیندیان کہ اس درویش کو لیڈا پیسہ کدو آ گیا، اور سارے دا سارا پیسہ نبی پاک دے دین واسطے جوڑ کے رکھیا، اللہ دے ذکر دی بلندی واسطے جوڑ کے رکھیا۔ ویکھو درویش دنیا تو گیا، دوان سونا بھی دے گیا تے دوان پیسے دیا پنڈا بھی دے گیا کہ بیت میکن دی او مسجد جتھے میں جماعت کرائندہ ادھے امام خطیب دا خرچہ 25 سال دا شاہ صاحب دے گا، پیسہ انہاں میکن صاحبان کول زیور بھی نہ کول، میں نے حساب لایا 25 سال دی تنخواہ شاہ صاحب امام رکھن، خطیب رکھن، مدرس رکھن، قاری رکھن، حافظ رکھن، عالم رکھن، تنخواہ دینن فکر ہی کو نہیں رہ گئی۔ قبلہ شاہ صاحب اتنا سرمایہ دے گئے کہ 25 سال وہ سرمایہ کٹ ویسی اگو انشاءاللہ اے آپ رکھڑیں۔ انہاں میں جو ایک فقیر سجاد ہے، باقی بھی الحمدللہ سارے حضرات جڑے مدرسے نو ادارے نو چلا رہے ہیں، مسجد نو چلا رہے ہیں، ماشاءاللہ اللہ پاک انہوں نے عمر خضری عطا فرمائے اور ای چیز حقیقت وچ کام ہونے۔ باقی دنیا سچی گال ہے، اتنے بیکھو نا ہون آخنے دی لوڑی کوئی نہیں، کسن نہیں پتا کہ دنیا فانی، انسان اپنی زندگی سادہ کیڑا بھروسہ، آج کل تے اکا بھروسہ کوئی نہ رہا، یہ خوراکاں جی ساری دی ساریاں وہ برباد آ گئیاں کھادا لیاں، ہارٹ اٹیک صرف 3 تو 4 منٹ لیندہ بندن پر تاکہ چلو ساریاں کھیڑاں بندے دیاں ختم، ساریاں سوچاں ختم، سارے پروگرام ختم، ایڈے ایڈے وڈے اس پروگرام بڑھائے ہوندیاں تے 5 منٹوں میں سا مک گیا تے گیا اللہ دی بارگاہ۔ اس واسطے اے دنیا فانی ہے، اس نو سمجھ لینا چاہیے دا، اے دنیا فانی ہے، ادھے وچ کوئی شک تے شبہ نہیں۔ اس واسطے بحثیت مسلمان سن حضور دا سچا غلام ہونا چاہیے دا، ظاہری کم از کم اتنا ہوئے کہ دوروں پتہ چلے کہ مدینے والے دا غلام آ رہے، کم از کم اے ظاہر۔ باقی سارے آستانیاں حضور پیر سیال، حضور زیال امت صرف ظاہر تے محنت نہیں کیتی، انہاں سائیاں باطن بھی سنوارے، ظاہری علم تو بھی نوازیا، ظاہری شریعت تو بھی نوازیا تے باطنی علوم تو بھی عطا فرمایا۔ مولا علی کائنات تے علوم تو بھی آگاہ کیتا کہ تھوڑا اندر بھی پاک تے صاف ہونا چاہیے۔ اس واسطے دوبارہ ہون سن رجوع کرنے دی اشد ضرورت رہ گئی۔ اس وقت پوری دنیا ہوتے یہود و حنود تے یہود و نصارہ امت مسلمہ ہوتے اتنا ظلم پہ کر دن، اتنا ظلم پہ کر دن، اگر انہاں ظلمہ دیاں داستانہ انہاں جوانان یاد ہونیاں چاہی دیاں، روزانہ ٹی ویاں تے اخباراں تے دسیندہ پیا، سوشل میڈیا تے چلتا پیا، اس تے باوجود اگر اسی قرآن اور نبی دے فرمان والے پاسے رجوع نہ پہ کر دے، دیندار نہ پہ بن دے، اللہ علیہ نہ پہ بن دے، تو وقت کیا ساری زندگی انجی ایسی غیرت تو پاک زندگی گزارتے ویسا ساڑیاں کشمیر دیاں ماما بہناں نال کے پیا ہوندہ، ساڑے فلسطین دیاں ماما بہناں نال کے پیا ہوندہ، شام دی ماما بہناں نال سادات، اشراف،
یمن دیا ماواں بہناں سادات اشراف عزتاں لٹیاں جا رہی ہیں، اسی بڑے خوش سنت تو تارک دین تو دور قرآن تو دور بڑی خوش زندگی پہ گزار دے ہیں، کس زوم وچ گزار دے پے ہیں؟ کیا ساڑھے کل سوال نہ ہو سی نہ لینے واسطے رونگٹھے کھڑے ہوئے؟ شام وچ اکثر سادات، یمن وچ اکثر سادات، حسنی حسینی سادات، ظالم اسرائیل اس نال کے پیا کردا؟ کیا جواناں دے اندر اے آگ نہیں پی لگ دی؟ تے وقت کدوں لگ سی اے آگ؟ آج دی آگ لگ بینی چاہی دی سینے وچ، اس وقت تک سا سکھدا نہیں لینا جدو تک یہودیاں تے ہندوان ٹھکانے نہیں لا دیں۔ انڈیا وچ کی ہو رہا؟ مسلمان عورتاں دے نال، بچیاں دے نال، بھیناں دیاں ماواں دے نال جو او مودی بدبخت کردہ پیا، یہودی مودی اے سب ہی کوئی ہوئے پہ، اور اسیاں کہ سچی گال لے اسی بہت دین تو دور ہو کے اپنے ہوتے انہاں کافرانوں بالکل مسلط کر لیا، اور اے سن دین تو دوری دی سزا پہ لب دی۔ اللہ کرے ساڑھے دل ٹھوکر کھان، ساڑھے دلہ میں غیرت پیدا ہوئے کہ مسلمان اٹھن اور غزوہ ہندی یاد تازہ کرن کہ پچھے باقی رہ گیا، کس واسطے بیٹھے ہوئے، کس واسطے خاموش ہیں، تو کیوں خاموش ہیں؟ اس واسطے پہلی ابتدا جیڑی ہے وہ ہر مسلمان اپنی ذاتی تربیت تو کرتے، اور یہی تربیت آستانیاں تو خانقاہوں تو ملتی۔ اے یہود و نصارہ آستانیاں دے خلاف پراپیگنڈا کیتا، درباراں تے کے لین وین دیو، مزاراں تے کے لین وین دیو، کیوں؟ مزاراں تو دور ہو سن، درباراں تو دور ہو سن، انہاں نہ کوئی دین دسنے والا راسی، نہ کوئی راز دسنے والا داسی، نہ حضور دی محبت کوئی سکیسی۔ اس واسطے اے عام مولوی دے مولوی رہ ویسن جسن یہود و نصارہ گاجر مولی آ کر کتر دے راسن، جنہ دے سینے دے وچ عشق مصطفیٰ کوئی نہ ہو سی، جنہ دے سینے وچ عشق آل بیت اطہار کوئی نہ ہو سی، صحابہ دا عشق نہ ہو سی، اللہ دی معرفت نہ ہو سی، اس تے گاجر مولی آ کر کافراں کتر دیاں رانا، اس تے اتھرو واؤنے والے بھی کوئی نہ راس۔ اس واسطے سب تو پہلا سٹیپ اے ہے اپنی اصلاح ہوئے، جس اتے قبلہ سید محمد شاہ صاحب انہاں دے ایک ایک لفظ جڑا ہے وہ سچی گال ہے، اس اتے عمل کرنے آلے۔ سوٹا کیوں چاہندے ہاں؟ کیڑا اوکھا ہوندہ کسی بندے نو ناراض کرنا۔ آج اپنی اولاد نو کوئی ناراض نہیں کرتا، موبائل وچ بڑے پین بڑے ران یار خیر صلی انہوں دے ایمان برباد پہ ہوندے، کیوں؟ انہوں دے ناراضگی جس تے منع کرنا سختی کرنی تو انہوں ناراض ہو گئے۔ کون دوستاں یاران ناراض کردہ؟ لیکن عاشق رسول شاہ صاحب دی اے ترہ امتیاز آپ بالکل نان خوف کھان دے، اللہ اور دے رسول دا پیغام ڈٹ کے جنگ کے دی چوٹ دا چھوڑنا تو غلط ہے، بے شک تو وڈا میکن ہے، بے شک تو وڈا زمیندار ہے، نہ خدا تو وڈا تو نہیں ہو سکتا، مدینے والے تو وڈا ہو سکتا۔ اس واسطے شاہ صاحب دیاں گلاں سخت آن کوڑیاں ہاں، لیکن بالکل عین حضور دی منشا دے مطابق ہاں۔ اس واسطے اللہ دی بارگاہ وچ جسے دعا گو ہاں کہ اللہ پاک سن عمل دی توفیق عطا فرماوے۔ سب تو پہلے دل تین کردہ دھڑ کل بندہ ہاتھ جوا کے وعدہ لگ کہ اپنی اولاداں سب تو پہلے قرآن پڑھاؤ، دین پڑھاؤ، بالکل خبردار کر دیو بیگمات نو کہ سن قبرہ میں تسا نہیں بچاؤنا۔ سن آقا کریم دے سامنے کے جواب دے سا کہ جی بیگم صاحب نائی مندی دھی پترن میرا تے ہاں، لیکن بیگم صاحب نائی مندی دی ماں نائی مندی جی وہ انگلش ہی پڑھاؤنی، اس نو سائنس ہی پڑھاؤنی اسی۔ قرآن پڑھاؤ، دین پڑھاؤ، بچیاں نو بھی تے بچیاں نو بھی۔ حضور پیر سیال کو لو سکھو، حضور زیال امت دے مرید ہو، حضور پیر سیال شیخ الاسلام دے مرید ہو، انہاں کیڑا لمحہ حضور دی محبت تو علاوہ گزاریا ہوگا۔ دین پڑھیا تے ساری زندگی دین پڑھایا، اللہ اللہ کیتی تے ساری زندگی اللہ اللہ کریں دے رہے، اس تو علاوہ تے نہ انہاں کوئی سبق دیتا،
نہ آپ کوئی ہور انہاں دنیا داری دا کم کیتا. اس واسطے ساڑیاں نسبتاں بڑیاں سپریم ہستیاں نالن، اعلی ہستیاں نالن. پہلے تے گھر تو سٹارٹ کریے دین نو نافذ کرنے دا وعدے ذہن وچ وعدہ کر لو، نیت دا ثواب رب دیسی. انشاءاللہ اسی اپنے بچیاں نو بھی قرآن پڑھاونا، بچیاں نو بھی قرآن پڑھاونا، بچیاں نو بھی دین پڑھاونا تے بچیاں نو بھی دین پڑھاونا انشاءاللہ. اے ترابی صاحب تھوڑے سامنے بیٹھے، اے فقیر میں بھی تھوڑے سامنے بیٹھے. دین دا صدقہ رزق بھی لبدا پیا تے عزت بھی لبدا. کوئی دیار ایسے نہیں ہوں جی اسی بھکھے مرے دے پی ہوگی، یا سن روٹی نہ لبدی ہوئے، یا سن چاہ نہ لبدی ہوئے، یا سن دودھ نہ لبدا ہوئے. الحمدللہ حضور جال امت ویکھ لو، حضور پیر سیال ویکھ لو. صرف آپ نہیں، لکھاں نبی دے غلاماں نو صبح و شام کھویندے بھی پین تے پیویندے بھی پین. اس واسطے یہ تصور دینا ہے شیطانی تصور ہے کہ دین پڑھ سی جی، مولوی بن ویسی جی، حافظ بن ویسی، شودہ روٹی کتھوں کھا سی. یہ شیطانی سوچ ہے. کیا قرآن پڑھنے والے نو رب روٹی نہ دے سی؟ کیا نبی دا دین پڑھنے والے نو رب لاوارث چھوڑ دے سی؟ کیڑا غلط عقیدہ ساڑھے ذہنہ چ بہ گیا. اے شیطان بہایا، اے اسرائیل بہایا، اے انڈیا بہایا. اگو بات جڑے انہوں نے پیروکار ایجنسیاں چھٹیاں ہوئیں تھے یہ بہندیاں. وہ بچے نو دین نہ پڑھیا ہے، مولوی بن کے کرسی، مسجد دے وچ امامت کرسی، کے لبسی حسن. دسو آج اس وقت پاکستان وچ کیڑا مولوی جڑا بھکھا پیا مردا، کیڑا حافظ قرآن جس روٹی نہ لبدی ہو. میں دون حضور جال امت دا نام لیا، حضرت قبلہ پیر امیر حسنات شاہ صاحب دا نام لیا، حضور پیر سیال لجپال دا نام لیا. ترابی صاحب دھاڑے کولن، میں مسکین دھاڑے کول. پوچھ لو انہاں کولو، نہ ساڑیاں فیکٹریاں نہ ساڑیاں زمیناں بھی دھاڑیاں تے. میں آنکھا میں حضور پیر سیال دا غلام ہاں تے چہرے ہوتے داڑھی کوئی نہ ہوئے، 5 وقت دا نمازی نہ ہوا. اتھے تے صرف 5 وقت دیاں نمازاں نہیں، اتھے تے تہجد بھی فرض ہیں، اشراق بھی فرض ہیں، اوابین بھی فرض ہیں، قیام اللیل بھی فرض ہے، تے ہر آنے والے نو روٹی کھوانا بھی فرض. اتھے تے ڈاڑیاں مشکن. یہ اللہ دی رضا ہے، اللہ دے محبوب دی رضا ہے. تسی سارے ذمہ دار ہو، یہ ساریاں گلاں تسی کر سکتے. 5 وقت نمازاں جیڑے پڑھتے پین تھوڑے خاندان دے ہیں، تھوڑے نال دے ہیں. رزق اللہ تعالیٰ دان اون دیتا ویا زمینہ در رج ہر آنے والے نے تسی روٹی دے سکتے. اے درویشی، اے فقیری، اے پیری، سب کچھ ادھے وچ ہی ہے. حضور دی سنت وچ سب کچھ ہے، آل دی سنت وچ، صحابہ دی سنت وچ سب کچھ ہے. اس واسطے اے نیت اللہ پاک سانی ستے عمل دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ سن اپنیاں اولاداں نو حضور جال امت دی بھی بیک میکن ہوتے بڑی نگاہ. اسی تین سمجھ دیاں کہ حضور جال امت دا دوجا گھاری بیر میکنا. جدو پچھلیاں گلنا سنو، جدو بھی حضور جال امت اپنے مرشد خانے ویندیاں بیک میکن ہو کے ویندیاں. تے الحمدللہ بڑی نسبت ہے، بڑی آلہ حضور پیر سیال دی بڑی آلہ نسبت. اس تو اتے نسبتاں دی لوڑ کوئی نہیں. بعمل ہستیاں، مجاہدے والی ہستیاں، کامیابی دے نال زندگی گزارنے والی ہستیاں دے نال ساڑھے ساریاں دی نسبت ہے. اللہ پاک سانے ستے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جنت الفردوس جعلی مقام جگہ عطا فرمائے. عزیزم سجاد میکن جان مال اولاد رزق ایمان دے وچ برکتاں عطا فرمائے. بیک میکن والوں تے کرم فرما دے. یا رب العالمین اپنے محبوب دی نقش قدم تے چلنے دی توفیق عطا فرما دے. یا اللہ دین دی خدمت دی توفیق عطا فرما. جڑی مسجد امانتاً شاہ صاحب بیک میکن والوں چھوڑ گئے، یا اللہ اس دی اب یاری دی توفیق عطا فرمائی، اس دی تعمیر کرنے دی توفیق عطا فرمائی. بالخصوص شاہ صاحب دا بڑا ارادہ مینار، مسجد دے مینار نو یا اللہ انہیں سارے ساتھیاں نو مل کے مکمل کرنے دی توفیق عطا فرمائی. جڑے حضور جال امت رحمت اللہ تعالی جانشین حضرت قبلہ پیر محمد امین حسنات شاہ صاحب دامت برکاتہم العالیہ اس بیک میکن دے بچے بچیاں واسطے جڑی درسگاہ دا آغاز کیتا دارالعلوم محمدیہ غوثیہ، یا اللہ سن سارے نو مل کے اس نو آباد رکھنے دی توفیق عطا فرمائی.
سن اپنے بچے بچیاں نو یا اللہ قرآن پڑھانے دی توفیق عطا فرمائے، دین پڑھانے دی توفیق عطا فرمائے۔ جتنے حاضرین محفل ہیں یا اللہ سب دی جان مال اولاد رزق ایمان دی برکتاں عطا فرمائے۔ قبلہ ترابی صاحب دے علم عمل دی برکتاں عطا فرمائے، انہاں دی مجاہد دے وچ برکتاں عطا فرمائے، ریاضت وچ برکتاں عطا فرمائے۔ شاہ صاحبان تے تشریف فرمان یا اللہ سایہ دیر ساڈے سروں تے قائم اور دائم رکھے۔ آپ دی موجودگی دے نال یا اللہ سب دی گناہ صغیرہ گناہ کبیرہ معاف فرما دے، مشکلیں آسان فرما دے۔ اپنے محبوب دے صدقے پنجتن پاک دے صدقے یا اللہ سب دیاں پریشانیاں دور فرما دے، بیماران شفاء کلی عطا فرما دے، بے روزگاران روزگار عطا فرما دے، بے نمازیاں نماز پڑھنے دی توفیق عطا فرما دے، بجاہ نبی کل مصطفیٰ و رسول کل مرتضیٰ صلی اللہ تعالی علی خیر خلقہ و نبی رشید محمد و آلہ و صحبہ۔